اسلام کی عظمت کے مینارے ہیں صحابہ، اسلام کی عظمت کے مینارے ہیں صحابہ، اسلام ہے دریا تو کنارے ہیں صحابہ، اگر چاند ہیں آقا تو ستارے ہیں صحابہ، اگر چاند ہیں آقا تو ستارے ہیں صحابہ، واللہ ہمیں جان سے پیارے ہیں صحابہ۔ ہر قسم دی حمد و ثنا، کبریائی بڑھائی وحدائی یکتائی اللہ رب العالمین دی بابرکت ذات واسطے خاص، انگنت لا تعداد درود و سلام سید کونین امام الحرمین، امامنا فی الدنیا و امامنا فی الآخرہ و امامنا فی الجنہ، تساں اور میرے پیر و مرشد خاتم النبیین جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وصحبہ وسلم تے ہوں۔ میرے دوستو، بھائیو، بزرگو، قابل احترام عزت دلائق اسلامی روحانی پردہ نشین میری ماؤں اور بہنوں، اللہ رب العالمین دا بہت بڑا احسان ہے جس اللہ مالک دے خاص فضل دینا آج دا اے عظیم پروگرام پائے تکمیل تک بڑے ہی اچھی انداز نال پہنچے۔ اللہ تعالیٰ جتنے دوستان نے مل کے اس پروگرام دا کانفرنس دا تمام انتظام کیتا، ایدے اندر تعاون کیتا، حصہ پایا، محنت کیتی، کھانا تیار کیتا، علماء دا خیال کیتا، اللہ تعالیٰ سارے بھائیاں دی دنیا بھی سونی بنائے تے آخرت بھی سونی بنائے۔ اللہ رب العالمین بھائی سیم دیاں محنتاں قبول فرمائے۔ بڑا سیاںا بندہ ہے، انہیں انہاں چار ہاراں نال سارے مولوی بھگتار ہیں، وہی چار جڑا آ رہے ہیں ایتھے یا انہیں بہنا لا کے چلی پیچھو ہور پارٹی آ رہی ہیں، انہیں وہی چار ہار، پھر جنہیں وہی چار، چلو جی ماشاءاللہ۔ یہ تھوڑے مطلب سیاںا بندہ ہے نا، عقل والے انہاں کام کیتے، انہیں الگ الگ ہونے سارے مولویوں کا خرچہ نہیں چنگا۔ اللہ تعالیٰ جتنے تسی دوست احباب اردا گرد تو آئے ہو، اللہ سب دانا قبول فرمائے۔ برادر مکرم کاری مظہر اقبال صاحب، اللہ تعالیٰ انہوں نے ادارے نو تا قیامت آباد اور شاد رکھے۔ بھائی محمد یونس مجاہد صاحب، برادر مکرم کاری محمد یاسین ساجد صاحب، دیگر معزز علماء کرام، حفاظ کرام، قرآن کرام، اللہ تعالیٰ سب دیاں محنتاں قبول فرما کے ذریعہ رجال بنا۔ میں تو آٹے سامنے انشاءاللہ مختصر وقت دے اندر یہ عنوان پیش کروں گا کہ محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم، یعنی آپ دے اعلان نبوت دے بعد کی ہویا۔ پہلے تے نبی پاک نال بڑا پیار، مکے والیاں نو بڑی محبت ہے، آپ نال بڑی عقیدت ہے، آپ نال بڑی چاہت ہے، پورے مکے وچ چرچہ ہے محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم، پورے مکے تذکرہ ہے۔ سارے تو چنگا کون ہے؟ آندے نے محمد بن عبداللہ ہے۔ سب تو بلند کون ہے؟ محمد بن عبداللہ ہے۔ اچھی اخلاق والا کون ہے؟ محمد بن عبداللہ ہے۔ سب تو دنات سیاںا کون ہے؟ محمد بن عبداللہ ہے۔ سب تو زیادہ عقل مند کون ہے؟ محمد بن عبداللہ ہے۔ سب تو زیادہ انصاف پسند کون ہے؟ محمد بن عبداللہ ہے۔ سب تو زیادہ اخلاق والا کون ہے؟ محمد بن عبداللہ ہے۔ سب تو زیادہ حیا والا کون ہے؟ محمد بن عبداللہ ہے۔ سب تو زیادہ شرم اور پرم والا کون ہے؟ محمد بن عبداللہ ہے۔ سب تو سونی چال والا کون ہے؟ محمد بن عبداللہ ہے۔ سب تو چکیاں بہترین نگاہاں والا کون ہے؟ محمد بن عبداللہ ہے۔ سب تو خوبصورت رخسار والا کون ہے؟ محمد بن عبداللہ ہے۔ سب تو پیاریاں زلفاں والا کون ہے؟ محمد بن عبداللہ ہے۔ سب تو زیادہ مکے دے اندر سب تو بلند عظمت شان مقام والا کون ہے؟ آدھے نے محمد بن عبداللہ۔ پر جدو میرے مصطفیٰ نے آکھیا محمد رسول اللہ، پھر سارے دے سارے میرے نبی دے مخالف ہو گئے۔
جنی دیر لوکاں نو راضی کرو گے لوگ راضی رہن گے، جدو رب دی طرف بلاؤ گے پھر تانوں برا کہن گے، پھر تانوں اونچی بولو میرے نبی تو زیادہ بھی کسی دا شان ہے۔ آپ دیکھنا پھر آپ دے اعلان دے بعد مکے والے کی سلوک کیتا، توجہ میرے محبوب پیغمبر علیہ السلام نال پیار کرنے والے آپ امام کائنات صلی اللہ علیہ وآلہ وسلم دے نال محبت کرنے والے آپ دیوانیاں پروانیاں توجہ کرنا۔ مالک کائنات نے قرآن مجید اندر اعلان فرمایا، اللہ فرما دینے محمد الرسول اللہ، اللہ رب العالمین اعلان فرما دینے دنیا دے اندر بسنے والے لوگوں اساں سونے پیغمبر محمد نو اللہ دا رسول بنائے صلی اللہ علیہ وآلہ وسلم۔ میرے پیغمبر بیت اللہ دے اندر اعلان نبوت تو پہلا میرے نبی نو مکے والیاں دیاں عادات چنگیاں نہیں لگ دیاں۔ کوئی لات دے سامنے پیا چک دے، کوئی مناف دے سامنے پیا چک دے، کوئی حبل دے سامنے چک گیا، کوئی عزا دے سامنے چک گیا، کوئی درخت دے سامنے چک گیا، کوئی آگ دے سامنے چک گیا، کوئی سورج دے سامنے چک گیا، کوئی چاند دے سامنے چک گیا۔ میرے نبی نے نہ دیاں گلاں پسند نہیں آندیاں، جناب گل گل تے لڑنا، گل گل تے جھگڑا کرنا، نکیاں نکیاں گلاں تے تلواراں کڈ لینیاں، چھوٹیاں چھوٹیاں باتاں تے قتل کر دینے، جے تھی پیدا ہونی زندہ درگور کر دینی، جے بزرگ جاندیاں ویکھنے تکے مار کے زمین تے گرا دینا، جو کوئی پردیسی مکے آ جانا اے دکلوے دا مال کھو لینا، جے کسی نے کھانا مگنا تماچے مارنے۔ میرے نبی نے آتا چنگیاں نہ لگیاں، امام کائنات غار حرا دے اندر چلے گئے۔ میرے نبی نے اوتھے آ کے غور و غور کیتا، وقت گزردیاں انج بھی ہو جاندہ سیدہ خدیجہ الکبریٰ رضی اللہ تعالی عنہا نالی آ جایا کر دیاں، انج غار دے باہر کدے بیٹھ جانا، ستو بھی لے آنا، کھان پین دیاں چیزاں بھی لے آنیاں۔ میرے نبی نے جنہ اللہ نو منظور ہونا اللہ دا ذکر کرتے ہیں رہنا، خدیجہ نے چیزاں تقسیم کرتے ہیں رہنا۔ وقت گزر دیاں او بیلا بھی آیا، حضرت جبرائیل آ گئے، آکھیا سونیا اقرا، آقا فرماندے نے میں نہیں پڑھیا، سونیا اقرا، آقا فرماندے نے میں نہیں پڑھیا۔ پھر نبی پاک نو پکڑیا، کوٹ کے اپنی سینے دنال لگایا، آپ نو چنجوڑ کے چھوڑیا، اقرا بسم ربک الذی خلق خلق الانسان من علق اقرا وربک الاکرم الذی علم بالقلم۔ پھر میرے نبی پاک چلے نے، نبی پاک دے کب کبھی دے لرزہ داریے، آپ چل دیاں اپنے گھر دے اندر داخل ہوئے، انج دور ہوئی آواز ماری، آقا فرماتے نے نی خدیجہ زمیلونی سیدہ خدیجہ نے سنیا خیر ہوئے، کدے میرے نبی نے انج دورو گھبرا کے آواز نہیں ماری۔ آج میرے نبی پاک پریشان نے جلدی نہ چادر لے آئیاں، آج میرے نبی چار پائی تے لیٹ گئے، خدیجہ نے نبی پاک کے چادر کروائی۔ تصور آپ دی دنیا اندر آو کتے سیدہ خدیجہ میرے نبی دے قدم دباندیاں ہونگیاں، کتے میرے نبی پاک دے بازو دباندیاں ہونگیاں، کتے نبی پاک دا سار مبارک دباندیاں ہونگیاں، نال پوچھدیاں نے سونیا خیر تے ہے نا، اتنے گھبرائے کیوں جے، اتنے پریشان کیوں جے۔ امام کائنات صلی اللہ علیہ وآلہ وسلم فرماتے نے خدیجہ اے معاملہ گزرے آوے، سیدہ خدیجہ نے یہ نہیں آکھیا سونے آپ پتہ نہیں کی بنے گا، عورت ہوئے بیوی ہوئے تے انج دی ہوئے۔ سیدہ خدیجہ نے میرے مصطفیٰ نو حوصلہ دیتا، عرض کر دیا نے سونے کلا
واللہ لا یخزیک اللہ ابدا، مینوں اللہ دی قسم ہے اللہ تانوں کدے بھی ضائع نہیں کرے گا۔ محبوبہ پریشان نہ ہو۔ پھر او ویلا بھی آیا، آواز آئی یا ایھا المدثر قم فانذر وربک فکبر وثیابک فطہر۔ نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم پھر میرے نبی پاک نے اپنیاں نو بلایا۔ اپنیاں دے اندر کون نے؟ سیدہ خدیجہ الکبریٰ، سیدہ خدیجہ دا غلام زید بن حارثہ، اور نبی پاک دے چچا زاد بھائی حضرت علی رضی اللہ تعالی عنہ رضی اللہ تعالی عنہ، اور نبی پاک دیاں بیٹیاں سیدہ زینب تے سیدہ رقیہ، سیدہ ام کلثوم تے سیدہ فاطمہ۔ آپ نے انہاں تے اسلام نو پیش کیتا۔ بچیاں دے وچوں حضرت علی نے نبی پاک دا سب تو پہلا کلمہ پڑھیا۔ عورتاں دے وچوں سیدہ خدیجہ الکبریٰ نے نبی پاک دا کلمہ پڑھیا۔ نبی پاک دیاں تیاں نے بھی آپ دی بات نو لبیک آکھیا، میرے پیغمبر دا کلمہ پڑھیا۔ اے دے بعد امام کائنات نے اپنے بیلیاں تے اسلام نو پیش کیتا۔ سب تو پہلا اپنے گھر تے اسلام نو پیش کیتا، پھر آپ نے اپنے بیلیاں تے اسلام نو پیش کیتا۔ آپ دے یاراں دے اندر حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ، حضرت صدیق اکبر تے اسلام نو پیش کیتا۔ حضرت صدیق نے بھی کہہ دیتا اشہد واللہ الہ الا اللہ واشہد ان محمدا عبدہ ورسولہ۔ آغاز محمد رسول اللہ دا۔ سب تو پہلے اپنی فیملی وچ اپنے گھر والے نو دین اسلام پیش کیتا، گھر والے نے قبول کیتا۔ پھر آپ نے یاراں وچ اسلام پیش کیتا۔ آپ دے بیلیاں وچ ابو بکر صدیق آپ دے لنگوٹیے بھی سن، آپ نال سامان تجارت کپڑے دا کام بھی کردے سن شام جا کے۔ اور پھر نبی پاک دی بات تے بزرگاں بڑیاں وچوں سب تو پہلا لبیک آکھیا تو ابو بکر صدیق نے آکھیا۔ کہہ دیو سبحان میرے محبوب پیغمبر علیہ السلام نال پیار کرنے والے آؤ، امام کائنات صلی اللہ علیہ وآلہ وسلم دے نال محبت کرنے والے آ، دیوانیاں پروانیاں توجہ کرنا۔ پھر نبی پاک صلی اللہ علیہ وسلم دا تیسرا مرحلہ امام کائنات نے اپنی برادری دے اسلام نو پیش کیتا۔ آپ نے اپنے چاچیاں نو بلایا، تایا نو بلایا، رشتہ داراں نو بلایا۔ دسترخوان لگ گیا، کھانے پک گئے، اج سارے بیٹھ کے کھانا کھایا۔ کھانا کھان دے بعد میرے نبی نے اللہ دی طرف بلایا۔ ابو لہب بولے آندا خبردار خبردار، اے محمد اسی اس وجہ تو جمع نہیں ہوئے تو ایک اللہ دی طرف بلائے، لات بھی چھڑا دے میں، منات بھی چھڑا دے میں، حبل بھی چھڑا دے میں، عزہ بھی چھڑا دے میں۔ یہ سارا جھگڑا پہ گیا، رولا پہ گیا، سارے اپو اپنے گھر چلے گئے۔ نبی پاک دے قبیلے بھی جو کوئی بھی قریب نہ آیا۔ پھر میرے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے دوسرا پیغام آیا، یا ایھا المزمل قم اللیل الا قلیلا۔ پھر امام کائنات صلی اللہ علیہ وآلہ وسلم میرے پیغمبر جناب نہ چل دیاں صفا دے مقام تے چلے گئے۔ اللہ تعالیٰ تانوں مکے بھی لے جائے، اللہ مدینے بھی لے جائے۔ اینی آمین تجھے صدقے رانی ٹپنا صدقہ راری نالا جے لاہور اچھی کہو آمین۔ اللہ سارے انو مکے لے جائے، اے سارے انو اللہ لے جائے تے فری لے جائے، مولوی ساری فری جاندے۔ گلی گوندی مدینے دی ٹورن داتا مزایاں دا، گلی گوندی مدینے دی ٹورن داتا مزایاں دا، او باغوں دے کھجوراں دے، او باغوں دے کھجوراں دے، پھرن داتا مزایاں دا، مرن تو میں نہیں ڈردا،
اے موت کی دل تے آنی قبر گندی بقی اندر قبر گندی بقی اندر مرن داتا مزایاں قبر گندی بقی اندر مرن داتا مزایاں گلی ہوندی مدینے دی ٹورن داتا مزایاں اے باغ ہوندے کھجوراں دے او باغ ہوندے کھجوراں دے پھرن داتا مزایاں اللہ تو انہوں سارے انہوں مکے بھی لے جائے اللہ مدینے بھی لے جائے یا اللہ جنہ آمین آکھی انہوں چھیتی لے جائے جنہ کنجوسہ نے نہیں آکھی انہوں بھی چھیتی لے جائے توجہ پھر نبی پاک نے مقام صفا سے آگئے آپ نے برادری والیاں نو بلایا پہلا مرحلہ کار والے دوسرا مرحلہ بیلی تیسرا مرحلہ برادری چوتھا مرحلہ سارے مکے والے صفا دے مقام تے کھڑے آؤ کہ محبوب نے فرمایا تسی میں تو اڑے وے 40 سال گزارے نے کیویں مینوں پایا جے انہاں کیا محبوب جی انت صادق انت امین تیرے تو سچا تے امانت دار اساں ویکھیا نہیں فرمایا اگر میں آکھاں ایک بہت بڑا لشکر آن والا ہے مکے تے حملہ کر دے گا کیا میری بات منو گے انہاں کہا بالکل مننا گے کیونکہ آج تک 40 سال ہے تمہیں جھوٹ ہے تے اساں کدے سچ اے فرق ہے صرف اینا ایک فرق ہے رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے کدے زندگی وچ جھوٹ ہے ساڈا تے سودا ہی نہیں وکدا ساڈا تے دودھ ہی نہیں وکدا دودھیاں دے ریٹ وکھرے وکھرے اگلے میں نے ایک بیلی ٹکریا اکاڑے وہ تو کل 10 کمڑے محفل ہوئی میں کہا کی ریٹ بیچ رہے ہیں انہیں یہ مختلف ریٹ ہے میں کہا کیوں مجھا دا گاما دا لگا نہیں جی نہیں وہ ہندہ کٹھا ہی ہے میں کہا پھر آدھا 220 روپیے بھی 200 بھی 180 بھی 150 دا بھی میں کہا یار دودھ تے ہوئی ہے مطلب یہ نہیں کوالٹیاں آدھا جی وہ پھر جڑا نا میں خالص شہر نہیں لے ہوں شہر کاٹ دیں جڑا ریٹ کوئی منگے ہو صاحب نا الگ الگ کینیاں رکھیاں نے الگ الگ کینیاں تو اونا ویچ کٹا چھڑے آیا ہے اونا ویچ میں آدھا جی ایک جگہ تے میں گیا نا تو اونا نو میں دودھ دیتا تو انہیں ویکھیا تو کینیاں دیاں سیڈاں تے پانی سی برف جو ویچ چھٹی سی آدھا میں پانی کدے نہیں پایا میں برف ہی پانا میں برف کیڑی سونے نہیں بن رہی وہ پانی ہے اگر میں پانی کہہ دیں اگر وہ سیڈاں تے جدو پانی ویکھے نا کینیاں دے جو کاری جو بی بی نکلی انہیں کہا پراوا تھوڑا بیچ برف تھوڑی پا لیا کر انہیں آکھا باجی ہمیں پریشان ہوگی وہ تو سارا پانی باہر پیا نکل دا ہے وہ دودھ دی کھڑے سیانے پانی اگر باہر پیا نکل دا ہے سارا پانی تو دودھ گیا ہی نہیں اسی کدے سچ نہیں بولے یا محمد رسول اللہ نے کدے جھوٹ نہیں بولے میرے محبوب پیغمبر علیہ السلام نال پیار کرنے والے آؤ امام کائنات صلی اللہ علیہ وآلہ وسلم دے نال محبت کرنے والے دیوانے پروانے توجہ کرنا اے مقام صفا تے اعلان ہو گیا محمد رسول اللہ امام کائنات صلی اللہ علیہ وآلہ وسلم فرما دینے مکے والے ہو میں اللہ دا رسول ہوں میں اللہ دا پیغمبر ہوں میں تو انہوں ایک رب دی طرح بلا رہے ہوں بس اتنی گالا کھاندی دے رہے کسی نے آکھیا محمد تے پاگل ہے کسی نے آکھیا محمد تے مجنون ہے کسی نے آکھیا محمد تے دیوانہ وے او جڑے آندے سن محمد بڑا دنا گئے محمد بڑا سیانہ ہے محمد تو زیادہ عقل ماندی کوئی نہیں او ہوئی کہن لگے محمد تے پاگل ہے محمد تے مجنون ہے محمد تے دیوانہ وے حتیٰ کہ مال کے کائنات فرما دینے فلا اقسم بما تبصرون وما لا تبصرون إنه لقول رسول كريم وما هو بقول شاعر قليلا ما تؤمنون
ولا بقول کاہن قلیلا ما تذکرون تنزیل من رب العالمین مینے مکے والے مار دینے تے جواب اللہ قرآن دی صورت اندر دین دینے تُسے یہاں دے مجنون ہے میرا محمد مجنون نہیں میرا نبی شاعر نہیں میرا نبی کاہن ہے اچھی بولو اور پھر کہہ دیو گاج کیا کہو سبحان اللہ پتہ ہے میرا نبی کون ہے لوگ جان دے ویکھ کے صورت تیری تے چان تارے لوگ جان دے لوگ جان دے ویکھ کے صورت تیری تے چان تارے لوگ جان دے روایت کریں دا کہ جابر سہارا میں ایک رات ڈیٹھا محمد پیارا چنو چودویں سی تے کوئی ستارہ میں دوانو ویکھاں دوبارہ خدا دی قسم چند مدھم دی سی آیا محمد دا چہرہ سونا نظری آیا لوگ جان دے ویکھ کے صورت تیری تے چان تارے لوگ جان دے ویکھ کے صورت تیری تے چان تارے لوگ جان دے محمد دے چاچے تے بابے تے تائے محمد دا 7 دن دے ہوئے تے آئے کٹھے ہو کے دعوت تے بیندے نے سارے محمد دے دادا نو کہندے نے سارے جو عبداللہ دیبن نشانی ہے آیا ہے کی نام لڑکے دا رکھیا رکھایا اے دادا نے سنیا تے اگو سنایا میں ہے اس دا نام محمد رکھایا محمد دا سنیا تے پہ گئے کوکارے محمد دے دادا نو کہندے نے سارے عبدالعزہ رکھ دا یا عبدالمناتی پھر بھی تا ہوندی کوئی گل باتی اے ساڑے تے نزدیکی اوکھا جی آگے اے کی نام محمد انوکھا جے آگئے اے دادا نے سنیا تے اندر صدائے محمد اٹھا کے گودی لے آئے لگے کہن سبنوں لے اکھاں تے چکو میرے سونے بیٹے دا مکھڑا تے تکو جنوں تک کے نہیں رج دیاں اکھاں محمد نہ رکھاں تے کی نام رکھاں لوگ جان دے ویکھ کے صورت تیری تے چان تارے لوگ جان دے ویکھ کے صورت تیری تے چان تارے لوگ جان دے اچھی کہہ دے سبحان اللہ اے بھی سخن کملی والے سنائے ایک دن ملک دو میرے پاس آئے ایک پوچھے اے کون دوجا بتائے اے اللہ دا پیارا محمد صدائے تا دو گانے اوتھے ترازو منگایا مینوں پکڑ ایک چھاپے وچ پایا دوجے پاسے ہور ایک بندہ بٹھا کے جو 2 تولے آسی ترازو اٹھا کے میرا پاسا لگا زمینال جا کے تا پھر تولے 10 بندے بٹھا کے میرا پاسا پھر بھی زمین تو نہ ہلے وی بندے پائے او نہ دوجے پلے ویہاں نالو ہویا اوتھے میں بھارا 100 نال کیتا چا پھر یو نہ گھاڑا 100 نے بھی کھادا اتاں جا غلارا میرا پاسا بھارا تا ایک پاسے او نہ ساری دنیا چا سٹی پھر بھی ہوتا میری تکڑی نہ اٹھی لوگ جان دے ویکھ کے صورت تیری تے چان تارے لوگ جان دے تا ایک پاسے اونا ساری دنیا چا سٹی پھر بھی ہوتا میری تکڑی نہ اٹھی خالقون ولو تے اچا رحمانے پر مخلوق اندر محمد دا شانے ایک پاسے ہووے جے سارا جہانے 7 زمینہ 7 آسمانے پھر بھی محمد دا ہے شان آلہ
سونا کملی والا لوک جاندے ویکھ کے صورت تیری تے چن تارے لوک جاندے میرے نبی پاک جدو تانے مکے والے مار دینے تے جواب کون دیندا ہے گج کے بولو کون جواب دیندا ہے میرے محبوب پیغمبر علیہ السلام نال پیار کرنے والے آؤ امام کائنات صلی اللہ علیہ وآلہ وسلم دے نال محبت کرنے والے آؤ دیوانیاں پروانیاں توجہ کرنا چوتھا مرحلہ نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے جدو اللہ دی طرف بلایا ایک بار بھی لوگ ابو طالب دے کول آئے دوسری مرتبہ بھی آئے جدو تیسری مرتبہ آئے نے نا آندے نے اے ابو طالب یا اپنے پتیجے محمد نو سمجھا لاؤ یا محمد دے راستے تو ہٹ جاؤ اسی جانی تے محمد جانی ابو طالب نے آکھیا ٹھیک ہے منو ٹائم دے وہ اے سارے چلے گئے ابو طالب نے میرے مصطفیٰ نو بلایا آکھیا اے محمد صلی اللہ علیہ وآلہ وسلم میرے پتیجے مکے والے آکھ دینے اگر محمد سونا چاند ہے اسی بہت زیادہ سونا دے دینے اگر محمد مکے دیاں سرداریاں چاند ہے اسی مکے دیاں سرداریاں دے دینے اگر محمد کوئی حسین و جمیل عورت چاند ہے اسی حسین و جمیل عورت دے دینے مگر ساڑھے خدا ماں دے خلاف نہ بولے ساڑھے خدا ماں دے خلاف نہ بولے آقا فرمان دینے چاچا اگر مکے والے میرے ایک ہاتھ تے چان لے آ کے رکھ دیں دو جے ہاتھ تے جناب سورج لے آ کے رکھ دیں میں محمد پھر بھی ایک رب دی طرح بلان تو باز نہیں آنا ایک رب دی طرح بلان تو باز نہیں آنا ابو طالب نے آکیا پتیجے گال سن میں کلیا سارے عرب نال لڑ نہیں سکنا کدے کدنا متھا لاواں گا کدے کدنا چکڑا کراں گا لہذا تو باز آ جا ہن میں تیرا ساتھ شاید نہ دے سکا جدو اتنی گل آکھی نو میرے نبی پاک دیاں کھینچان چھو آ گئے آقا فرماتے نے چچا کوئی گل نہیں چل کوئی گل نہیں اینج میرے نبی پاک چال پہ نالے نبی پاک دیاں کھینچان چھو آ گئے ادھر ابو طالب نو سمجھ آ گئی میرے مصطفیٰ سوچ دے ہونگے آج میرا باپ ہندہ انج مینو نہاندہ آج میرا باپ ہندہ میری کہندہ آج میرا باپ ہندہ میرا ساتھ دیندہ ابو طالب نے واپس بلایا آکھیا سونے محمد صلی اللہ علیہ وسلم اے نا سوچی کہ عبداللہ ہندہ تے تیرے نال کھڑا ہندہ میرا چاچا میرے نال کھڑا نہیں ہویا اے میرے پتیجے محمد جا جتھے مرضی تبلیغاں کر آج دے بعد ابو طالب تیرے نال کھڑا ہوئے گا ادھر مکے والیاں نے ویکھیا میرے نبی باز نہیں آ رہے غریب لوگ نبی پاک دا کلمہ پڑھ رہے نے پانچواں مرحلہ شروع ہو گیا آپس اندر بے کے مکے والیاں میٹنگ کی تھی آپس اندر بے کے جدو ابو طالب نو آکھیاں گال نہیں بنی نا ہون ایک ہور حل کڑیے انہاں ہو کی حال ہے سارے چودری بے گئے انہیں گال سنو جڑا کلمہ پڑھے انہوں پھاڑ لو جڑا کلمہ پڑھے انہوں پھاڑ لو اتنا مارو کہ لوگ کلمہ پڑھن تو ڈر جان کوئی کلمہ ہی نہ پڑھے ان جنہاں نو مارو کلمہ کون پڑھ رہے کوئی چودری وڈیرہ ہے ہی نہیں سارے غریب گربہ نے سارے غریب نے نوکر نے غلام نے خادم نے انہاں نو اتنا مارو کہ ڈر دی وجہ تو لوگ کلمہ نہ پڑھن اے اگلا مرحلہ اے بڑا سننے والا ہے توجہ میرے محبوب پیغمبر علیہ السلام نال پیار کرنے والے آؤ امام کائنات صلی اللہ علیہ وآلہ وسلم دے نال محبت کرنے والے دیوانیاں پروانیاں توجہ کرنا نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم چل دیاں بیت اللہ دے اندر آ گئے اج مکے دے چودری سردار بیٹھے نے آقا فرماتے نے مکے والے ہو قولو لا الہ الا اللہ قولو لا الہ الا اللہ جے مکے دیاں سرداراں نے آغاز کر دیتا میرے نبی پاک نو پکڑے آتے مارنا شروع کر دیتا ادھر
مکے دے چودھری میرے مصطفیٰ نو مار رہے نے ادھر ایک دوڑن والا دوڑ دیاں حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ دے کول گیا آکھے ابو بکر تیرے نبی نو مکے والے چودھری مار رہے نے حضرت صدیق اکبر دوڑ پہ اج میرے نبی پاک دے قریب آئے نا حضرت ابو بکر اج میرے نبی تے چوک گئے اگر کوئی تماچا مارے ابو بکر نو وج جائے مصطفیٰ نو نامد وجے اگر کوئی ٹھوڑا مارے ابو بکر چال لے گا نبی پاک نو نام وجے اج میرے مصطفیٰ تے چوک گئے فرما دینے کیوں مار دے ہو نبی پاک نو ایک اللہ دی طرف ہی دے بلان دینے نا میرے نبی نے کسی نو گانا تے نہیں کڑیاں میرے نبی نے کسی نو برا پلا تے نہیں آکھے ہو مکے دیاں سردارانے نبی پاک نو چھڑے ہو ابو بکر نو مارنا شروع کر دیتا 16 جیڑی دیو نوجوانو اتنا ماریا صدیق اکبر نو اج زمین تے گر گئے ابو بکر ایک جوان قریب آئے حضرت صدیق دے سینے تے بہ گیا انہیں اپنا جوتا اتارے ہے جوتا اسلام ایمیں نہیں آیا ہوئے 16 جیڑی دیو نوجوانو اسلام ایمیں نہیں آیا ابو بکر دے سینے تے بیٹھا بدبخر انہیں اپنا جوتا اتارے ہے صدیق دے چہرے تے جتیاں پہ مار دے ابو بکر دے صدیق دے چہرے تے جوتے مارے ہے حتیٰ کہ آپ بے ہوش ہو گئے اینا سمجھے ابو بکر فوت ہو گئے ہے قبیلے دے جوان آئے ابو بکر نو لے کے کار چلے گئے نے کوئی ہاتھ پہ عمل دے کوئی پیران دیاں تلیاں پہ عمل دے بڑی دیر بعد ہوش آئیے لوکاں نے آکھے ابو بکر تیرا کی حال ہے ابو بکر تیری طبیعت دا کی حال ہے آپ فرما دینے لوگوں اس تو پہلا میں نو دسو میرے نبی دا کی حال ہے میرے نبی پاک دا کی آلے ابو بکر نبی پاک ٹھیک نے تے جڑے سارے قبیلے والے سن آکھیا اجے بھی او دا نا پیا لینا میں جی دی خاطر انہی ہمارا پیاں نے اج دے بعد اسی تیری حمایت نہیں ہو کرنی قبیلے والے ناراض ہو کے چلے گئے ماں نے دروازہ بند کیتے اج دودھ دا پیالہ لے کے آئی وے میرے ابو بکر دودھ پیلا میرے بچیا تیری طبیعت بڑی خراب ہے آکھے امی دودھ کولی رکھنا ماں پہلے مینوں دس میرے نبی دا کی حال ہے امی تو میرے نال پیار کرنی ہے نا ماں میرا دل کر دے ایک نظر میں مصطفیٰ نو تک لواں میرے دل نو چین مل جائے گا میں اپنی اکھاں دے نال ہی ویکھ لواں ادھر ماں دے نال چلے رات دے خندیرے دے اندر دارے ارکن دے سامنے پہنچے نے ادھر دروازے تے دستک دیتی ہے اندروں آواز ایمان دا قلبہ کون دروازہ کھٹکھٹان والا فرمایا آنا ابو بکر حضرت ابو بکر صدیق نے جدو دروازہ کھولے میرے نبی نے رحمت والے بازو پھیلا لے ابو بکر نو سینے نہ لایا صدیق دیاں اچکیاں بج گئیوں انج رو رہنے جویں ماں تو بچھڑیا بچہ رون دے ماں دے کلیجے لگ کے حضرت صدیق دیاں کھاں برسی جا رہیاں نے آقا فرماتے نے ابو بکر صبر کر ابو بکر صبر کر اللہ خیر کرے گا اوہ نوجوانوں اسلام ایمیں نہیں آیا صحابہ نے بڑے دکھ ویکھے نے صحابہ نے بڑیاں پریشانیاں ویکھیاں نے حضرت سیدنا عثمان غنی کہہ دیو رضی اللہ ہو حضرت عثمان رضی اللہ تعالیٰ حضرت صدیق دے بیلی سن حضرت ابو بکر نے ایستا ایستا نال سمجھانا جناب عثمان اور پتہ ہے عثمان کون سن دور جہلیت دے اندر دور جہلیت وچ بھی حضرت عثمان نے زنا نہیں کیتا پتہ ہے عثمان کون سن دور جہلیت وچ بھی حضرت عثمان نے شراب نہیں پیتی تے نبی پاک نے احمد نہیں نہ آکھیا سی جدو آپ بیٹھے سن ابو بکر آئے جناب عمر آئے چلے گئے عثمان دی واری آئی آپ اٹھ کے بہ گئے کپڑا درست کیتا ماں جی عائشہ پوچھ دیں محبوب جی میرا ابو جی آئے تے تسی ایویں بیٹھے رہے عمر آئے ایویں بیٹھے رہے عثمان دی واری کپڑے درست کر کے بہ گئے فرمایا عائشہ اس عثمان دا حیا میں کیوں نہ کراں جدا آسمان دے فرشتے بھی حیا کر اونچی کہہ دے سبحان میرے محبوب پیغمبر علیہ السلام نال پیار کرنے والے
امام کائنات صلی اللہ علیہ وآلہ وسلم دے نال محبت کرنے والے یا دیوانے یا پروانے یا توجہ کرنا ایک اور کار نبی پاک دے کول آیا آل یاسر آ گئے ماں بھی آ گئی باپ بھی آ گیا جناب عمار بھی آ گئے آل یاسر آ گئے میرے مصطفیٰ دے کول کلمہ پڑھیا مسلمان ہو گئے مکے دیاں چودھریاں نو پتہ چلے آل یاسر نے کلمہ پڑھ لیا وے انہاں نے انج کیتا حضرت جناب نا عمار نو درخت دے نال بن دیتا گرمی دی شدت تے حضرت عمار دے والد یاسر نو بڑیاں تکلیفاں دیندے نے بڑیاں مارا مار دے نے تے آپ دی والدہ محترمہ نو گرمی دی شدت دے اندر انج ریت تے سٹ دینا یا کسے جناب نا کسے پتھر تے سٹ دینا والدہ نو بھی بڑیاں تکلیفاں نے ام عمار نو بھی بڑیاں تکلیفاں نے ابو عمار نو بھی بڑیاں تکلیفاں نے انہاں تکلیفاں نو برداشت نہ کر دیاں ہویاں حضرت جناب نا عمار دے والد محترم یاسر وفات پا گئے جدو اللہ نو پیارے ہو گئے ایک دن میرے نبی دا گزر ہویا آپ نے بیکھے ماں بھی گرمی دی شدت دے اندر تڑپ رہی ہے پتر بھی گرمی دی شدت اندر مارا کھا رہے ہیں میرے نبی دی آنکھاں برس گئیاں آقا فرماتے نے اصبر آل یاسر صبر کرے آجے آل یاسر صبر کرے آجے ابو جال ایسا بدبخت عمار نے زمین تے لٹایا ہے ناف دے نیچے نظام مار کے شہید کر دیتا گیا اسلام دی پہلی عورت جنہیں اسلام تے اپنی جان دا نظرانہ پیش کیتے اے نتیجہ نکلے محمد رسول اللہ دا صلی اللہ علیہ وآلہ وسلم حضرت عثمان نے جدو کلمہ پڑھیا حضرت عثمان نو چٹائی دے وچ بان دیتا جانا چٹائی دے وچ بان کے حضرت عثمان نو جو بلند کر کے رکھ دیتا جانا حضرت عثمان دے چہرے دی طرف تونی دکھائی جاندی آگ دکھائی جاندی تونی دکھائی جاندی اے تواں عثمان دے چہرے دے اندر سانس لینا بھی دشوار ہو جانا اکھیں چانسو آ جاندے حضرت عثمان دی طبیعت بہت خراب ہو جاندی آکھ دے عثمان انی دیر نہیں چھڑنا جنی دیر محمد دا کلمہ نہیں چھڑ لینا صحابہ نے کیڑے کیڑے دکھ نہیں برداشت کی دے اے نبی دا یار حضرت بلال رضی اللہ تعالیٰ عنہ پتہ کہنا بلال نے جدو آکھیا اللہ احد پھر امیہ نے کیڑا ظلم نہیں کیتا کہ تے گال دے اندر رسیاں پا کے مکے دے بدارہ اندر ٹورنا تے مکے دیاں بچیاں نو آکھنا اپنیاں چولیاں پتھران دے نال پر لو بلال نو پتھر مارے جاندے تو قصور کیے بلال دا بلال نے مان لیا ہے محمد رسول اللہ حضرت بلال نو آگ دے انگاریاں تے لٹایا ہے قصور کیے بلال دا بلال نے مان لیا ہے محمد رسول اللہ حضرت بلال دے سینے تے پتھر رکھیا قصور کیے بلال نے مان لیا ہے محمد رسول اللہ حضرت بلال نو تماچے مارے قصور کیے بلال نے مان لیا محمد رسول اللہ حضرت صدیق اکبر آئے حضرت صدیق اکبر آئے عرض کرتے نے سونے اے جڑے مکے والے نے بلال تے بڑا ظلم پہ کر دینے امیہ نے آگ دے انگاریاں تے لٹایا ہے سینے تے پاری پتھر رکھے ہے آقا فرما دینے ابو بکر یار ایک احسان تے کر حکم کرو سونے ابو بکر مینوں میرا بلال چاہی دے ابو بکر بلال نو آزاد کروا دے جی میں بھی ہوندے ابو بکر بلال نو آزاد کروا دے کسے کلو قرض چکلا پر میرے بلال نو آزاد کروا دے حضرت صدیقی اکبر گئے نے بلال دے بدلے غلام بھی دیتے سونا بھی دیتا تے چاندی بھی دیتی حضرت بلال نو آزاد کروایا اے جسم آگ دے انگاریاں نال جل چکی ہے تے بلال نو نال لے چل دیاں مصطفیٰ دے کول آئے آقا فرماتے نے کون آئے سونیاں بلال آئے اج میرے نبی کھڑے ہو گئے بلال نو سینے نہ لایا آقا فرماتے نے بلال صبر کر اللہ چنگے دن بھی لے آئے گا بلال صبر کر اللہ سوکھے دن بھی لے آئے گا بلال دس ہن طبیعت کی میں عرض کا دینے سونے آؤ جے طبیعت دا پوچھنا سی تے سینے نال نہیں سی لانا جے سینے نال لایا جے پھر سن لو بلال
دیاں بھوکاں بھی مٹ گئیاں بلال دیاں پیاساں بھی مک گئیاں تے بلال دے دکھ بھی مک گئے محمد الرسول اللہ صلی اللہ جے ٹکے رہے ایمان تے ثم استقامو جے قائم رہے تے پھر نبی پاک جدو معراج تے گئے آپ نے پوچھیا کون ہے جبرائیل یہ کون ہے جڑا میرے اگے پہ آ جاندا ہے جواب ملے یا محبوب جی تواڈے اگے چلن دی کسے دی طاقت ہے تواڈے تو زیادہ کسے اور دا رب نے شان بنایا محبوب نبی جنت وچ آواز قدماں دی فرمایا کون ہے محبوب جی جنت وچ تواڈے اگے تے کوئی نہیں چل سکتا ہاں تواڈا ایک غلام ہے کیڑا غلام ہے میرا ایڈی شان والا اینے مقام والا کیڑا غلام ہے جنت وچ نہیں سنیا چلدا مکے دیاں گلیاں وچ بلال دی ٹور رب نو ایڈی سونی لگی ہے قدماں دی چاپ اللہ نے جنت دا ساز بنا دیتا ہے حبشو آئی شان تک لے ساؤنڈ والا کتھے کھانا کھونا کھا دے پھر چلوندا کیوں نہیں اچھا اب بس اوقات ہونا ہے نا مطلب روٹی چوٹی نہ کھا دی ہوئے تھکے دے نہیں ہو آجا بندیاں دی خیر تو چلاؤ گلا نہ کھچ حبشو آئی شان تک لے ڈولیا نہیں ایمان تک لے کعبے تے چڑھ کے اذان تک لے آقا پوچھ دے جنت دے اندر آقا پوچھ دے جنت دے اندر چلتا کونے غور پیا چلتا ہے او زمین او پر جنتاں دے وچ شور پیا چلدا ہے او زمین او پر جنتاں دے وچ اگلے شعر کمپنی دینے چلدا ہے او زمین او پر جنتاں دے وچ شور پیا اللہ نال جی پیار پائے انگاریاں تے امیہ لٹائے اللہ نال جی پیار پائے انگاریاں تے امیہ لٹائے گل دے اندر سنگل پائے گل دے اندر سنگل پائے لوگ پتھر مارن لگ پے لوگ پتھر مارن لگ پے احد اغد یو بول پیا چلدا گئے او زمین او پر جنتاں دے وچ شور پیا اذان پہلی سنان والا گج کے کہو اذان پہلی سنان والا وضو نبی نو کران والا اذان پہلی سنان والا وضو نبی نو کران والا ڈاچی نبی دی چران والا اذان پہلی سنان والا وضو نبی نو کران والا ڈاچی نبی دی چران والا حکم کانے جد بھی کیتا حکم کانے جد بھی کیتا اے سن کے بلال دوڑ پیا اللہ چلدا گئے او زمین او پر جنتاں دے وچ شور پیا
بلال آقا دا چوکیدارے بلال آقا دا چوکیدارے چوکیدارے باوقارے بلال آقا دا چوکیدارے چوکیدارے باوقارے کافران لئی ننگی تلوارے کافران لئی ننگی تلوارے امیہ دے ٹکڑے کر وخائے امیہ دے ٹکڑے کر وخائے اوہ جنگ بدر وچ جوڑ پیا چل دا گئے او زمین او پر جنتاں دے وچ شور پیا صحابہ کرام نے بڑے بڑے دکھ بڑیاں تکلیفاں برداشت کی تیاں محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دا ساتھ نہیں چھڑیا میرے دوستو بھائیو بزرگو جوانو نبی پاک دے صحابہ نال تسی محبت کرو جویں انہاں مصطفیٰ نال محبت کی تھی صحابہ نال انج وفا کرو جویں انہاں نبی پاک نال کی تھی کہ مالک کائنات نے فرمایا قل ان کنتم تحبون اللہ فاتبعونی یحببکم اللہ ویغفر لکم ذنوبکم واللہ غفور رحیم اللہ تعالیٰ جو سنیا سنائے عمل دی توفیق نصیب فرمائے